اللہ علیہ یا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ میں نہیں تو کہنا کہ تسی سبحان اللہ کہنی ہے تے کیویں کہنی ہے تے کنی کہنی ہے بس پہلی ربائی دینا تے پتہ چل جانا اگے میں کنا پڑھنا ویسے چٹ میرے کو آ گئی ہے تے جے تسی نہ بولے تے میں ہور بھی گھٹ کر لاں گا یہ پہلی ربائی ذرا ایک تھوڑا میں ٹیسٹ لینا ویکھاں اہل سٹیج تسی ذرا ایک مہربانی کرنا گھر لے کر ذرا ایک ساتھ دین تو پھر باہر بھی کوئی کم پہ ہی جانا ہے ایک دفعہ کہو سبحان اللہ ہو رات ویسی بس زلفانو ذرا مکھ تے سٹن دی دے ہو رات ویسی بس زلفانو ذرا مکھ تے سٹن دی دیر تو جلتی او دوزخی ہو جاسے دلدار دے رسن دی دے پتہ نہیں کہنے سبحان اللہ کہیے تے کیڑا بچا گیا ہے اللہ ہی جانے تو جلتیوں دوزخی ہو جاسے دلدار دے رسن دی دیر پلے حاکم کچھ بچنا نہیں او دے پیار دے خسن دی دیر سج مڑ کے اثر تے آوے سی او دی انگلی اٹھن دی دیر سج مڑ کے اثر تے آوے سی ایک دفعہ چوک کے گواہی دیو او دی انگلی اٹھن دی دیر او دی انگلی اٹھن دی دیر آخری روائی نبی پاک دے شہر دی گلیاں چوں نبی پاک دے شہر دی گلیاں چوں کوئی گلی ناراض نہ ہوئے پاویں غوث جلی یا مہر علی کوئی ولی ناراض نہ ہو جیڑی بڑے نعمت ہر کینو او گلی ناراض نہ ہوئے جگ رسدا حاکم رس جاوے ایک علی ناراض نہ ہوئے جگ رسدا حاکم رس جاوے ایک علی ناراض نہ ہوئے